اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد اہل بیت دشمن تلان بر محمد والی محمد صلوات دعا ہے خدائے لم یزل مالک ارض و سما رازق کون و مکان بزرگ و برتر اللہ رحیم کریم اللہ کفواً احد اللہ لم یلد ولم یولد اللہ محمد والی محمد دا نبی کلات وکھرا اللہ بانی مجلس دی تمام نوکری قبول و منظور فرماوے توڑی ساری سائران دی تمام نوکری مالک قبول و منظور فرماوے بانی مجلس دا بیڑا بسے الہی مالک توڑی سارے سائران دے بیڑے بستے رکھے الہی بانی مجلس دی توفیقات اضافہ ہوئے الہی توڑی سارے سائران دی توفیقات اضافہ ہوئے علم بانی مجلس دے تمام نیک ارادے میرا مالک پورے فرما علم مالک ارادے سارے دے نیک ارادے پورے فرما علم مالک بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما علم مالک ارادے سارے دے مرحومین دے درجات بلند فرما علم مالک جو حج و زیارات دے شوق رکھ دے انہوں دے شوق پورا فرما علم مالک جو بے اولاد ہیں انہوں سے بے اولاد فرما الہی مالک جو بے گھر ہیں انہوں نے گھر آباد فرما الہی مالک جو اولاد نرینہ واسطے سکتے انہوں نے حیاتی علی بچڑے عطا فرما الہی مالک جو قرض دار ہیں اپنے خزانہ غیب جو انہوں نے امداد فرما الہی مالک جو مومنہ دے بچے امتحان دینے پر یا دے چکے انہوں نے کامیابیاں عطا فرما الہی مالک ہر دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بنا الہی مالک کی سخت دور جہر شریف دی عزت محفوظ رکھ الہی مالک خصوصی دعا ہے سارے بار میں آقا دی زیارت نصیب فرما الہی من حادی مادی دی زیارت نصیب فرما الہی من حجت القائم دی زیارت نصیب فرما الہی من لما من سما من اللہم صلی اللہ محمد والی محمد کرب و بلا حسین بنا دی حسین نے شکر گزارا بانی اندہ تو ہڈا میں حقیر فقیر واسطے چھوٹے جے سائیاں دے سنا خان واسطے سنن واسطے بہ گئے جے تے بانیان نے میں نے ٹائم دے دیتا ہے بس تسی پڑھ لو چونکہ میں کل دا آیا تے او چکے بڑے نام سن جڑے ذاکر بانیاں نو پسند سن وہ پڑھ دے رہنے تے میرا نام بچ نہیں آیا ہون خیر چلو مل گیا ٹائم کرب و بلا حسین بنا دی حسین نے سمجھا سندو میں نہیں تو انہوں ساکتا میں نے آپ انہوں سمجھ نہیں ہوں دی میں تو انہوں کی سمجھاواں میں نے تو علی اپنا ہی نہیں پتہ لگ گیا تھوڑی دیر اگے ایتھے بیٹھا رہے ایتھوں اٹھیا ادھر ٹر گیا ادھر چلے پھر ایتھے آگے بہ گیا ایتھے بیٹھا رہے پھر اٹھ کھلوتا ایتھے آ گیا ان گلاں کیتی جانا زبان ہلدی پئی ہے ہاتھ پیر حرکت کردے پے نے جسم حرکت کردا پیا ہے کوئی تو وچ ہے نا ہے نا کوئی تا فقیر جا بندہ سائیاں دے درد آدنا جا ساگاں پرانا جا سائیاں دا سنا کھانا اجے سکھدا پھردا انہاں دی ذاکری دی الف بے اجے نہیں آئی جیڑا بندہ اتھے آتے کبھی میں نے اجے انہاں دی ذاکری دی الف بے نہیں آئی بندے انہوں کدوں سن دینے تو کیویں آوے جنہاں دا ذاکر اللہ ہوئے قرآن قصیدہ ہوئے
بولن بابا سبحان اللہ، میں نہیں آکھنا تانوں تواڈے بیڑے وسن، بانی مجلس دے بیڑے وسے، سارے دے بیڑے وسن، خیر ہوئے خیر ہوئے خیر ہوئے۔ تواڈے چ کوئی بندہ ہے گئے تے میں سائیاں دے لنگر دے وچ ملی، میرے کو چھوٹی جی گڈی ہے گی ہے، وہ دی چابی دینا تانوں۔ ماہ رمضان نے مفت چ اپنا مڈی کماؤ، کوئی پورے پنڈال دے وچ ایک بندہ ہاتھ کھڑا کر کے آکھے بھی میں آپ نو جاننا، یار میں دی کوئی لمبی چوڑی گال تک کوئی نہیں کی تھی، کوئی ہے جیڑا کہے میں آپ نو، جڑے ویلے تو آپ نو نہیں جاندا ہے علی کتھوں لبدا بھی بہت مہربانی۔ اے تشریح وضاحت آپ کر دے جائے جے، ایک چھوٹے جے لفظ دی میں تشریح کردہ ہوں جتنا کہ میں نے ہوندہ ہے۔ کربلا پہلے نام دا کی سی؟ چلو تسی تھوڑا بول دے ہو، میں زیادہ بولا۔ نینوا، دشت نینوا حیبت ناک تھا، ڈرونی تھا، خون خار تھا، نبیاں تے رسولاں دیاں حسرتاں دے نال اٹی ہوئی، خواہشاں دے نال اٹی ہوئی، مجبوریاں تے مایوسیاں دے نال اٹی ہوئی، ناکامیاں دے نال اٹی ہوئی۔ تسی کی ساتھ دے جیڑی شے کسی دے تھلے لوک جاوے، دبی ہوئی۔ آئے نہ ساریاں چیزاں دے وچ دبی ہوئی سی۔ کون؟ نینوا، دشت نینوا، کیونکہ کوئی ایسا نبی نہیں جدی ایتھے حسرت پوری ہوئی ہوئے، ایتھے ہی رہے گی حسرت، ایتھے ہی رہے گی امید۔ انہاں ساریاں دے نالے دبی ہوئی سی، وہ دے تھلے لکی ہوئی سی۔ نینوا کرب و بلا حسین بنا دی حسین نے، اس آئینے سے گرد ہٹا دی حسین نے۔ تھوڑا تھوڑا بولے جو، تھوڑا تھوڑا کرب و بلا حسین بنا دی حسین نے، اس آئینے سے گرد ہٹا دی حسین نے۔ نوکے سینہ پہ لے گئے قرآن کو اپنے ساتھ، نوکے سینہ پہ لے گئے قرآن کو اپنے ساتھ، باطل کی ہر کتاب جلا دی حسین نے۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی۔ باطل کی ہر کتاب جلا دی حسین نے۔ بیت کمر جھکائے نظر آئی بعد عصر، عصر کیڑا بیڑا جی؟ اے او ٹائم، چلو اے او ٹائم ہے، ایس ویڑے بیت کمر جھکائے نظر آئی بعد عصر، ایک دن میں کتنی عمر گھٹا دی حسین نے۔ مہربانی ٹھیک بول دے پہنے۔ اب کربلا بناتی ہے سجدوں کی سجدہ گاہ، اب کربلا بناتی ہے سجدوں کی سجدہ گاہ، کعبہ سے یہ زمین ملا دی حسین نے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ ہولی ہولی بولے آجے، ہولی ہولی بولے آجے، بڑا ٹائم ہو گیا بولتے ہیں، ہولی ہولی بولو، بسم اللہ، زیادہ نہیں بولنا۔
بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، بلند صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ دور بانی مجلس راضی ریاض سید بادشاہ، سادات دے ویڑے وسن، سادات دے منن والا دی خیر ہوے، سادات دے دشمن برباد ہون، سادات دے ویڑے وسن دا صدقہ تواڈے ساڈے سارے دے ویڑے وسدے رہن۔ جیڑے ویلے دل کرے تے آپے تڑپو، دل تڑپے، روح تڑپے، ادھر ویلے تواڈے کول قابو ہونا ہی نہیں، تے نہیں تے چپ کر کے میرے لے ویکھو ہی نہ، سر نیویں کر لو، چونکہ بیٹھے ہو جنت چ، تے جنت چ بیٹھے بندے نوں جنت دا لطف لوانا چاہیدا ہے، ادھر ادھر ویکھنا نہیں چاہیدا۔ دور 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 دور، بہت دور، دور تم دور، دور ذہنوں سے تیرگی کر لو، دور ذہنوں سے تیرگی کر لو، ذکر حیدر سے روشنی کر لو۔ جی رہے ہو اگر بغیر حب علی تو اس سے بہتر ہے خودکشی کر لو۔ ویکھو پڑھن والے خطیب تے شاعر سارے پیچھے بے بہا آ گئے نے، ہن مینوں رفتار تیز کرنی چاہیے بھی ٹائم تھوڑا لگے تے پڑھ واہ سارا لواں۔ تے او بہرحال گل کیڑی ہے، کیویں دی ہے، کی ہے، اے میں نہیں پتا۔ اے جی میں سن دے پے جے بابا جی، ٹھیک سن دے پے نے، حد نہیں ہوئی کھڑی، اینا بولے ہی نہیں اگے، اے ہن بولی جاندے نے۔ وضاحت آپے کرے جے، تشریح آپے کرے جے، جی میں کہ پڑھ دے پیسے نا ذاکر اہل بیت امیر حسین ملک امیر حسین جعفری صاحب، بسم اللہ، آجو جی، آجو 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 آجو، چلو چلو بسم اللہ، آجو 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 آجو، بڑی مہربانی، آجو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، اوہ چھوڑو، اچھا چلو ٹھیک ٹھیک۔ اللہم صلی علی محمد، اللہم صلی علی محمد والے محمد، اللہم صلی علی محمد والے محمد۔ بس تھوڑا سا ٹائم دیو، پڑھتے پھرتے حسن سرکار ختم رسول، مقام سرکار ختم رسول۔ میں ایک لفظ کہا، اللہ نے سدیا نبی گیا، عاشق نے سدیا محبوب گیا، وہ جنہوں بندے معراج آکھدے نے، وہ تے اے دوویں سن، نہ کوئی انہوں جاندہ ہے، نہ انہوں جاندہ ہے، نہ کوئی جان والے نوں جاندہ ہے، نہ کوئی تے سدن والے نوں جاندہ ہے، نہ انہوں عاشق نوں کوئی جاندہ ہے، نہ محبوب نوں جاندہ ہے، کٹھے رہے، کٹھے بیٹھے کھلوتے، گلاں بوتاں بولن چلن، پتہ نہیں کی ہویا، ایویں بندے گلاں ہی لائی پھر دینے، انج ہویا انج ہویا انج ہویا، پتہ ہی کوئی نہیں کسے نوں کی ہویا۔ یہ تو کوئی او جاندہ ہوئے نا جڑا انہاں دوہاں نوں جاندہ ہوئے۔ تو انہوں سانوں کی پتہ بھی ہے کی بولے نے، یہ تو کوئی او دسے جڑا انہاں دوہاں نوں جاندہ ہوئے۔ دیکھو میں مطلب داد بھی لے لینی تو چپ بھی کرو۔ رب سے احمد کی ملاقات
رب سے احمد کی ملاقات علی سے پوچھو، ہولی ہولی سفر کر دیا، اور رب سے احمد کی ملاقات علی سے پوچھو، اس ملاقات کی ہر بات علی سے پوچھو۔ مہربانی میں جلدی جلدی سن دیاؤ، میں گال بھی کر لواں تے ٹائم یہ تھے کھلوتا رہے۔ عمر کے سینے سے ہٹنا کوئی آسان نہ تھا، جان کے انہوں نے چپ کراندہ پہ حالے۔ عمر کے سینے سے، عمر جان دے جے عمر ابن عبدو قد، وہ کتے سی کیویں سی کی سی کی سی، وہ کتے سی تے کی سی تے مولا کتے سن تے کی سی، تو انہوں سارے نے پتہ ہے، انہوں ذہن چ رکھیا سے عمر کے سینے سے ہٹنا کوئی آسان نہ تھا، ضبط کیسے کیے جذبات علی سے پوچھو۔ حوصلہ، تھوڑا جا حوصلہ، تھوڑا جا حوصلہ، تھوڑا جا حوصلہ۔ ہو علی والے تو پھر دولت کا دکھاوا نہ کرو، ہو علی والے تو پھر دولت کا دکھاوا نہ کرو، ہو علی والے تو پھر دولت کا دکھاوا نہ کرو۔ کیسے کی جاتی ہے خیرات، ہو علی والے تو پھر دولت کا دکھاوا نہ کرو، کیسے کی جاتی ہے خیرات۔ او انگوٹھی علی، علی سے پوچھو، پتلا آدم کا بنا ہے بہت بعد کی بات، اس سے پہلے کے بھی حالات، علی سے پوچھو، جسم رکھتا نہیں اللہ یہ سب جانتے ہیں، جسم رکھتا نہیں اللہ یہ سب جانتے ہیں، کس کا پردے میں تھا پھر ہاتھ۔ ٹھیک پڑھ دا پہ ہو تو راجہ اور پڑھئے۔ ایک قصور تے مندے نے میں تبا بابا دور تے ایک قصور، ہاں اے رب دی دنیا تے، چلو آجانے حوصلے حوصلے نہ سنو، اے رب دی دنیا تے سرداری شہداں دی، بڑی مہربانی ہے رب دی دنیا تے سرداری شہداں دی، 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 چانالی علی دا وٹ رکھدا ہے اداب قبر دا بھارا کو غیرہ نہ رلیندا ہے جد کمی بنیا تارا ہوندے یاراں پتر امام ہی نہیں کو جاندا ہے جگ سارا کو سڑدا ہے تا سڑدا رہ تمہاری علی دا نعرہ ہے رب دی دنیا تے، مہربانی مہربانی مہربانی، تھوڑی جی سائی کر لو، تھوڑی جی سائی کر لو، بڑی داد ہوگی، تھوڑا جا سائی کر لو، ہے رب دی دنیا تے سرداری شہداں دی، ہے رب دی دنیا تے سرداری شہداں دی، سرداری
सैदां दी सरदार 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 सैदां दी हे रब दी दुनिया ते बड़ी मेहरबानी है शाह जी पिंडाल भी फुल हो गया है ते बंदे बोलते भी पैने हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी चंगा लगदा नहीं तेनू अली दा ना बंदे रब दे रोला तू पाया ना कर रिज़्क अल्लाह दा अली वडामदा है तो दुश्मन दे रोटी तू खाया ना कर सच्चा खाना है अली दा बैतुल्ला ओनू चुम के हाजी सदाया ना कर अलम गाजी दा वेख के चिड़ जाना है अपने आप नू एवें गवाया ना कर जेकर चाहिदा है तैनू जन्नत दा घर मेरे मौला दा नारा भी ला लिया कर आखिर मिट्टी ने मिट्टी दे विच जाना कदे गैरत दी गोली भी खा लिया कर हे रब दी दुनिया अच्छा इधर बंदे बोले ने तो पता नहीं लग्या भाई तुसी की आख्या है या अली मदद हक ठीक पढ़दा पिया ठीक पढ़दा पिया होर पढ़वा हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी इन्ना को छोड़न वाला सीधा दोज़ख वैसी क्योंकि ते मुख्तारी सैदां दी मेहरबानी बड़ी मेहरबानी है रब दी दुनिया ते सरदारी सैदां दी हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी जिन्हें खबर ना हो जिन्हें खबर ना हो अशरफ या बस अली का शहर वो बाबे इल्म से लेने शरफ नहीं जाते तेरे शिकार से नादिर ये आश्कार हुआ कोई भी दौर हो कुत्ते नजफ नहीं जाते हे रब दी दुनिया जी अली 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 जिंदाबाद जिंदाबाद मुर्दाबाद मुर्दाबाद जयशबाद मेहरबानी बड़ी मेहरबानी बहुत शुक्रिया बड़ी मेहरबानी ये जज्बात ने इश्क दे हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी जिन्हें खबर ना हो अशरफ ये बस अली का शहर वो बाब इल्म से लेने शरफ नहीं जाते तेरे शिकार से नादिर ये आश्कार हुआ कोई भी दौर हो कुत्ते नजफ नहीं जाते नस्ली हो तो कुत्ते में भी गैरत की रमक है मालिक के सिवा चीज बनाई नहीं खाता बहलोल के कुत्ते ने ये कर दिया साबित कुत्ता कभी कुत्ते की कमाई नहीं खाता हे रब दी पढ़ने जी फिर पढ़ देना जी फिर पढ़ दिए चलो जन हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी हे रब दी दुनिया ते सरदारी सैदां दी नस्ली हो तो कुत्ते में भी गैरत की रमक है आज़ादार भी तशरीफ फरमान ते अकील मोहसिन नकवी दे शागिर्द ने मैं तो पहली बार ये भी तशरीफ फरमा रहे इधर काल में दीने भी तशरीफ फरमा रहे उधर एक वो भी तशरीफ फरमा रहे भी सरकार दे मदा खान ये भी तशरीफ फरमा रहे मैं एक बरीकी इस्तेमाल करनी है जी सिर्फ तुहाडे वास्ते चलो नहीं करदा चलो हो जाने
نسلی ہو تو کتے میں بھی غیرت کی رمک ہے، مالک کے سوا چیز پر آئی نہیں کھاتا، بہلول کے کتے نے یہ کر دیا ثابت، کتا کبھی کتے کی کمائی نہیں کھاتا۔ مجلس دے وچ آونا چاہیدا ہے، رل مل کے اتھا باونا چاہیدا ہے، منکر دا گاٹا بھنن کتے اچا نعرہ لاونا چاہیدا ہے۔ رب دی دنیا مہربانی تواڈے ساریاں دے وچوں کہ چھوٹا جہا بچہ ہے جڑا بولی جاندا ہے، تسی آپ ہی جے؟ اچھا اچھا اچھا، میں کو بچہ ہی ودی جاندا ہے یا نہیں؟ اے ایتھے ایتھے اوتھے نہیں، چلو ٹھہرو ٹھہرو اللہ ایک ایویں دا بچہ سی جڑے بچے نے کہ نعرہ مروایا نا، ایویں دا بچہ سی انج دا مطلب ایویں دا سی انہاں کا انج اس ورگا نہیں سی، اور سی بچہ انہیں ماں نو آکھے اماں، انہیں جی میرے پتر، جی وے میرا لال، وے میرا چان، انہیں کہا اماں ایک گال تیرے کول پوچھنے، انہیں کہا پوچھ، انہیں کہا میں سچی دسی، انہیں کہا لے پتر میں تیرے نال بلا جھوٹ بول سکنی ہاں، تو میرا پتر ہویا؟ انہیں کہا نہیں اماں تینوں اپنے پیکیاں دی قسمیں میں نو سچی دسی، انہیں کہا قسم پا دیتی ہون تو پھر میں کوئی ہیرا پھر نہیں کر جی پوچھ۔ پتر نے کہا اماں جو نام حیدر زبان پہ آئے حلالی سر کو جھکاتا کیوں ہے؟ اماں جو نام حیدر زبان پہ آئے حلالی سر کو جھکاتا کیوں ہے؟ محسوس ہوتی ہے ایک چبھن سی، یہ میرے دل کو جلاتا کیوں ہے؟ ماں نے کہا لے وے میرے بچے آجے پوچھ لے آئی نا، تے پھر سنو یہ خود محمد نے ہے بتایا، علی کا دشمن حرامی ہوگا ہے، چاند میرے ہے غلطی میری، تو ہر کسی کو بتاتا کیوں ہے؟ ٹھیک پڑھ دا پیا بابا جی تسی راضی جے؟ بابا میں پڑھ لیا، چلو ایتے میں پہلی باری آیا قصور چ، میں ایک منٹ میں ایتے پہلی باری آیا تے بھائی رکھیا نے، چلو چلو خیر خیر خیر، تو جنہ کہ میرے کو لالک پر سن لو، پھر کدے آواں گے نا پھر صحیح، حالے میں ویکھو تیز رفتار چاہاں، حالے میرے سامنے نہ آؤ، میں نے چلن دیو، اے بس نہیں ڈر دے نہیں ڈر دے، ملنگی علی دے نہیں ڈر دے، بس نہیں ڈر دے نہیں ڈر دے، ہاں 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 نہیں ڈر دے نہیں ڈر دے، مجلس دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، غازی دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، مولا دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، منبر دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، مجلس دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، مجلس دی سو نہیں ڈر دے نہیں ڈر دے، آل نبی دے دشمن تے آل نبی دے دشمن تے ہر ویلے لعنت کر دے، بس نہیں ڈر دے نہیں ڈر دے، مہربانی مہربانی، یا علی علبت نہیں ڈر دے نہیں ڈر دے، مولا علی دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے، مولا علی دے نہیں ڈر دے نہیں ڈر دے نہیں ڈر دے، مولا علی دے نہ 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 نہیں ڈر دے نہیں ڈر دے، نہ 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 نہیں ڈر دے نہیں ڈر دے، نہ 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 نہیں ڈر دے نہیں ڈر دے، نہ نہ نہ، چلو اچھا چپ کر کے سن لو، مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات، مسجد کی چٹائی پہ پڑے رہتے ہیں دن رات، سرور کے عزا خانے پہ سر خم نہیں کرتے، سرور کے عزا خانے پہ سر خم نہیں کرتے، سجدوں میں ہوا قاتل محمد کا نواسا، یہ کیسے نمازی ہیں جو ماتم نہیں کرتے، بس نہیں ڈر
پڑھ اٹھ آ کھڑی علی دی دھی ڈھیر ساری درد بھری کہانی ہے اگے بھی ساہ نہیں کٹیا پڑھی گیا تو ہن بھی تیزی نال گزراں گا اٹھ آ کھڑی علی دی دھی اٹھ آ کھڑیاں علی دیاں دھیاں تے نوہاں جت علی دے پتراں نائی آمنا اٹھ آ گئی علی دی دھی جت علی دے پتراں نائی آمنا جیڑی جاہ علی دے پتراں دے مزاج دے مطابق نہ آئی اٹھ علی دے بابے دے متھے نہ لگان علی دھی آ کھڑی شاہ راضی نے میں تو اپنے آپ ڈوب کے پڑھن دا دیا میں تو کسی لئے توجہ ہی کدے نہیں کی تھی بس میں جلدی سفر کرنے دیو اعلان دا دربار اے اپنے آپ نو فتح دستا بیٹھا ہے اپنے آپ نو آخدہ بیٹھا میں جت گیا ایک ناصر نامی دے دربار گویا گاندہ بیٹھا ہے وہ تھوڑی دیر دے بعد پوچھ دا ہے اعلان کنوں اعلان ہوندے پر باغی پہ آندھن کتنے تیرے باغی یہ اقتدار دے گھمانڈے چ نہیں سنیا ناصر تھوڑی دیر دے بعد وقت بولے ہے اعلان ہوندے پر باغی پہ آندھن کتنے تیرے باغی یہ اقتدار دے گھمانڈے چ نہیں سنیا وہ میری پردادار ماما بھینا تھیں صحیح ازادی میری شہنی میں علی دی دھی دا معجزہ پڑھدا پیا اس مصائب دا تہاڈے نال زیادہ تعلق ہے علی دی دھی دا معجزہ پہ پڑھدا بڑا جلدی تیسری بار پھر آکھیاس میں کافی دیر تو بیٹھا تے اعلان ہوندے پر باغی پہ آندھن کتھن تیرے باغی اے اقتدار دے گھمانڈی چو نکل کے نا تے ناصر لے ویکھ کے آکھ دے تو نہیں ویکھے ہر بندے نو دعوت پہ دینا اس لفظ دی انہیں آکھے تو نہیں ویکھے ناصر آدھا زندگی چ بڑے باغی ویکھے نے میں زندگی چ بڑے باغی ویکھے نے پر جیڑے ویلے دا میں تیرے دربار چاہیاں اس وقت تو لے کے ہون تک میں ایتھے کوئی باغی نہیں ویکھے بھلا انہیں سائن راجو نے بھلا انہیں جیڑے مذہب مسلک نال بھی تعلق رکھ دائیں نہیں ضرورت میں باغی نہیں ویکھے ظالم اقتدار دے گھمنڈچ ناصر وعدہ تے نہیں ڈٹھے ناصر وعدہ نہیں میں باغی نہیں ویکھے میں زندگی چ بڑے باغی ویکھے نے پر ایتھے میں کوئی باغی نہیں ڈٹھے تے دو سامنے دیکھ دیوار نال جڑیاں مستوراں کھڑیاں تے جنہاں نو کافی دیر ہو گئی ہے کھڑیاں ہوئیاں نو تے کہے نہیں آکھا باہ بنیو تھک گئیاں ہو سو اے ہیں میرے باغی دیاں بھینا نوہاں تے دیاں میں بے شک پہلی بار یہاں میں پورے ماحول تو واقف ہو گیا یہ تو ربط ضبط کی ہے ماحول کی ہے اے ہیں میرے باغی دیاں بھینا نوہاں تے دیاں ناصر جی میں بیٹھا ہی نا یہ میں ہاتھ اشارہ کر کے دئی ہے یا اے دا اشارہ کرنا ہے یا علی دی نو جلال آیا ہے بی بی تڑپ کے فرمائندی ہوئے ناصر گویا خدا تیرا یو ہاتھ کپ چھوڑے آ جڑا محمدیاں دھیاں دے پاسے کیتا ہی با بی بی دا لہجہ سنے تے تڑپے آئے تڑپ کے آدھا پردادار بی بی تجھے جڑے ویلے دی بولی ہے نا میرا ہاں لاندھا وائندہ ہے بی بی اگر محسوس نہ کرے تو تعارف کرا تو کون ہے بی بی آدھی ہے جے برداشت کر سکتا ہے تو سن جیندہ کلمہ پڑھ دے ہوں مصطفیٰ دی دکھے پاسی آلی دھی دیاں بلا انہیں سین راجی انہیں با دربار چھوڑے اس افسوس دے ہاتھ ملیندہ ہویا دربار چھوڑے اس نکلے دربار چو راش ہٹیندہ ویندہ ہے اپنے آپ نال گلہ کردہ ویندہ ہے تیری بخشش ناممکن ہے نہیں ناصر تیری بخشش ناممکن تینو معافی نہیں مل سکتی تو بہت بڑا مجرم ہے تو بہت بڑا مجرم ہے تو بہت مجرم وہ آ گئی ہے
دربار او آ گئی ہے جیڑی بابے نالی کڑا نہ بولی آئی ناصر تو بڑی غلطی کی تھی یہ دیتا 18 بھراہن یہ دربار آ گئی ہے میرا مالک میری زندگی دے ختم معاف کریں تے بھامے نہ کریں اپنی ربوبیت دا واسطہ ہی میں بھول گیا یہ میری غلطی معاف چا کرے یہ میں رش ہٹائندہ نا حوصلہ ہے رش ہٹائندے یک دم سامنے کسائی دی دکان آئی ہے کسائی دے سامنے کھڑ گئے آستین الٹن گریبان چاہ کیتا ہے مٹی تے بہ کے مٹی دا بک چاہ کے سارج پایس تے کسائی نو دے کسائی ہو میرا ہاتھ کپ چھوڑ کسائی دے دماغ تا ٹھیک ہے پاگل تا نہیں ہو گیا جیندے ہاتھ کپینا یاد ہے میرا دماغ ہی ٹھیک ہے میں پاگل ہی نہیں ہویا تینوں نہیں پتہ ہی ہاتھ بڑی گستاخی کیتی ہے میری جی میں نبسی میں نبھا لیسا مگر میرا دلی پروگرام ہے سچی ماں دی دھی دا فرمان پورا ہو وجے وہ قصور دی بارگاہ بائے کے سننا لے ہاتھ کپائے ہاتھ چاہ کے ٹھڑے دربار چاہے دیوار نال متھا مار کے ہاتھ زمین تے سٹ کیا دے سین ہون تا راضی ہے بی بی آدھی ہاتھ کیوں کپائے دیوار نال ٹکر مار کے دے بی بی تیرا حیاء کی ٹائم تو سچی ماں دی دھی ہے سین راضی بنے سین راضی بنے سین راضی بنے سین راضی بنے انہا جو ہاتھ علی دی مہر چلاوے تیرا میرا ذریعہ نجات بن ویسی بانی آندہ ویڑھا وسے بی بی تیرا حیاء کی تم تو سچی ماں دی دھی ہے بی بی فرمائیں دیئے جے میرا حیاء کی تیتوات بازو دینا اللہ میں شام دے بغیرت لوگاں نو ڈاس کے ونجائے علی دیاں قید چرائے کے مشکل کشائن ای بازو نہ لایا بی بی بھرا دی شانگ دو دیکھیا دیئے بے حسین مہربانی کر میری معصومہ دے زخمی کنہ دا واسطہ یہ دا بازو ٹھیک کر دے شبیرہ دے دشمن دی نگریہ سفارش آدھیا سفارش نہ کرا تا کیا کرا میں جڑن دی بغیرت دی نگریہ چاہیے میں نو کئی مسلمان یا کہ تو سچی ماں دی دھی ہے ای بھرے دربار اچ میری ماں دی سچائی دی گواہی دیتی ہے دا بازو ٹھیک کر لفظ کار ختم ہویا ہے حوصلہ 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 اے دا بازو ٹھیک کر دے لفظ کر دے ختم ہویا ہے اے دا بازو ٹھیک ہویا ہے رومان آلے اے دا بازو ٹھیک ہویا ہے ناصر دیوارہ نال ٹکرہ مارنیاں شروع کی تین سر پھٹ گیا ہے میری سین فرمائیں دیئے وے ناصر گویا زندگی نہیں چاہی دی کیوں ٹکرہ ودا میرے نادے سین موت گھنا دے بی بی میں نو زندگی دی لوڑ کوئی نہیں میں جی کے کیا کرنا ہے بی بی آدھی موت کیوں منگدہ ہے دیوار نال ٹکر مار کیا دے کیوے نہ موت منگا بی بی میں تا تینو نٹھا ہے تیرے تا 18 بھرا ہے بی بی آدھی نہ روا میں دے موک گئے مان او بھرا ماں دے جنا شام غریبہ آ گئی میں دی چادر لاہے گئی ہے رہن دو اعلان میں ایک منٹ لگا نا جی ان کا عمران حضرت کاظمی ایک منٹ سلطان میں سلطان نہ رابطہ کر لوں گا نہیں ہوگی گل احسان ذاکر اہل بیت عطا حسین مہاجر ہون بلا تخیر دعوت خطاب ذاکر اہل بیت سید بدر اقبال شاہ صاحب آف بجاڑالا انہاں تو بعد ذاکر اہل بیت سید عمران حیدر کاظمی سلطان کو جل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجدہ اون القاف النوائب
كل هم وغم سينجلي بعلي يا مولاتي يا سيدتي أغيثيني اللهم إني أسألك بحق آسيا بنت مزاحم محسن في أداء الحسين عليه الصلاة والسلام یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد۔ مجلس عزا محنت و انصراف عبادات ذکر پاک دی قبولیت دی خاطر باواز بلند صلوات۔ بانیان، حصہ داران، سادات عظام، مومنین و مومنات، اہالیان علاقہ دے وسعت رزق دی خاطر بھی کوشش کرو جس قدر ہو سکے اچھے آواز دے نال صلوات۔ ہر مجلس ہر ممبر تے ضرور آنا جنہ مرضان دا علاج دنیا دے کسی ہاسپٹل اچ نہیں ہونا، لا علاج مرضان دی علاج گاہ دا نام ہے مجلس حسین علیہ السلام۔ اپنے اپنے بیمارانو شامل فرماؤ، بالخصوص جنہ صفحہ آزاد اہتمام کیتا ہے میرے بھائیاں دے جتنے مریض نے جلد صحت یابی دی خاطر پرخلوص صلوات۔ اللہ دی کائنات تے دو وقت بہت قیمتی، بہت نایاب، توجہ میرے والے پاسے جی، اس کائنات تے دو ایسے وقت نے جڑے بہت قیمتی، بہت نایاب، یقیناً اس جہان دے دو قیمتی وقتیں چوں پہلا وہ وقت ہے جڑا مصلی عبادت تے گزرے، دوسرا وہ وقت ہے جڑا مجلس شبیر